أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والسماء والطارق. آن آسمان دی تے ہنیرا پہ آون والے دی. وما أدراك ما الطارق. کن دسیا تینوں کی ہنیرا پہ آون والا. النجم الثاقب. اے چمکدا. إن كل نفس لما عليها حافظ. جان ایسی نہیں جس اتے نہیں رکھا. فلينظر الإنسان مما خلق. دیکھ لے آدمی کس چیز دا بنیا ہے. خلق من ماء دافق. بنیا ایک ٹپ دے پانی دا. يخرج من بين الصلب والترائب. نکل دے پیٹھ تے چھاتی دے بچوں دی. انه على رجعه لقادر. ضرور او دا اس دے موڑ لیاونے اتے بس چلدا اے. یوم تبل السرائر. اس دن پرکھے جان گے دلاں دے پیت. فما له من قوة ولا ناصر. نا اس دی کچھ باہ لگے گی تے نہ کوئی مددگار ہوئے گا. وسماء ذات الرجع. اے آسمان می پان والے دی. وارض ذات الصدع. سبزی اگان دے ویلے پاٹن والی زمین دی. انه لقول فصل. بے شک قرآن ایک گل نتارے دی. واہو بالہزل. نہیں یہ گل ہاتھے دی. انہم یکیدون کیدا. لوگ ضرور دا کھیڑ دینے. وکید کیدا. کہ میں بھی ایک دا کھیڑنا. فہل الكافرین امہلہم رویدا. حبیب تسی تل دیو بے ایمانانو تل دیو انہاں نو تھوڑی.